قبر وچ فرق پہ جانا قبر وچ فرق پہ جانا اے خاصاں دا تے عاماں دا قبر وچ فرق پہ جانا اے خاصاں دا تے عاماں دا کفن میلا نہیں ہونا محمد دے غلاماں دا قبر وچ فرق پہ جانا. پہلے میں نے آپ سے نہیں کہا مل کے پڑھیں, اب تمام بھائی میرے ساتھ مل کے ہاتھوں کو اٹھا کے پڑھیں. قبر وچ فرق پہ جانا اے خاصاں دا تے عاماں دا کفن میلا نہیں ہونا محمد دے غلاماں دا قبر وچ فرق پہ جانا. اور علماء کرام تشریف فرمائیں, سید صاحب بھی تشریف فرمائیں. بہت ہی خوبصورت شعر کہ محمد دے وسیلے باج بیڑا پار نہیں ہونا. سبحان اللہ. محمد دے وسیلے باج بیڑا پار نہیں ہونا. اوتھے تینوں پتہ لگ سی نبی دے احتراماں دا قبر وچ فرق پہ جانا اے خاصاں دا تے عاماں دا کفن میلا نہیں ہونا محمد دے غلاماں دا قبر وچ فرق پہ جانا. سائیاں والے تے سائیاں دے اے لڑ لگ سن تے ترویشن. سبحان اللہ. جڑے سائیاں والے ہوں گے, تیراں والے ہوں گے, پکار پڑے گی نا کون مصادقین, سچوں کے ساتھ ہو جائے. کیا خوبصورت شعر شاعر نے لکھا کہ سائیاں والے تے سائیاں دے اے لڑ لگ سن تے ترویشن. بڑا بھیڑا حشر ہونا حشر وچ بے لگاماں دا قبر وچ فرق پہ جانا اے خاصاں دا تے عاماں دا کفن میلا نہیں ہونا محمد دے غلاماں دا قبر وچ فرق پہ جانا. اور مقطع شاعر نے لکھا تائیوں تحفے دروداں تے سلاماں دے گھلنے آ. سبحان اللہ. وہ ایک حدیث پاک کا مفہوم ہے نا کہ حضرت آدم علیہ السلام قیامت والے دن پکاریں گے کہ یا محمد و یا رسول اللہ, آپ کے ایک امتی کو فرشتے جہنم کی طرف لے کر جا رہے ہیں. سبحان اللہ. آقا صلی اللہ علیہ وسلم بے قرار ہو جائیں گے, دوڑ لگا دیں گے, فرشتوں کو روکیں گے کہ رکو, اس کے اعمال تول لیں, جی تول لیں, میرے سامنے تول. تو سنیے آپ نے حدیث پاک کیا ہوگا, جیب میں سے پرچی نکال کر رکھیں گے, اس پہ کیا ہوگا. بہت ہی خوبصورت شاعر نے ترجمانی کی کہ تائیوں تحفے دروداں تے سلاماں دے گھلنے آ. امیرو تھے ہیں مل پینا دروداں تے سلاماں دا قبر وچ فرق پہ جانا اے خاصاں دا تے عاماں دا کفن میلا نہیں ہونا
ਮੁਹੰਮਦ ਦੇ ਗੁਲਾਮਾਂ ਦਾ ਕਬਰ ਵਿੱਚ ਫਰਕ ਪੈ ਜਾਣਾ।